وآلہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام دی عمر 35 سال ہے. نبی پاک دے گھر اندر اللہ تعالی نے بیٹی نصیب فرمائی. اے دا نام میرے سونے مصطفیٰ نے فاطمہ رکھیا. توجہ کرنا غور کرنا فاطمہ نام نبی پاک نے کیوں رکھیا؟ ادھر میرے ول توجہ رکھنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی والدہ محترمہ سیدہ آمینہ جدو دنیا تو رخصت ہو گئی پھر آپ دی پرورش حضرت علی المرتضیٰ شیر خدا حیدر قرار دے حضرت علی دے کار اندر یعنی حضرت علی دی والدہ محترمہ فاطمہ بنت اسد نے کی تھی. فاطمہ بنت اسد نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پالیا سانبیا نبی پاک دی پرورش کی تھی. تے میرے محبوب پیغمبر دے دل اندر اثرت میں ایک بیٹی دا نام فاطمہ رکھاں گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت علی دی والدہ محترمہ دے نام تے اپنی بیٹی دا نام فاطمہ رکھے ہے. میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات نے جدو اعلان نبوت کیتا آقا فرماندے نے مکے والےو قولوا لا الہ الا اللہ آ جاؤ اللہ دے سامنے چکن والے بن جاؤ اللہ دے سامنے دعاواں کرن والے بن جاؤ اللہ دے سامنے التجاواں کرن والے بن جاؤ. ساری کائنات نو پالن والا اللہ ساری کائنات نو کھلان والا اللہ ساری کائنات نو پھلان والا اللہ تیاں دے تے پھر بھی اللہ پتر دے تے پھر بھی اللہ دن چاڑے تے پھر بھی اللہ راتاں پاوے تے پھر بھی اللہ ہواواں چلاوے تے پھر بھی اللہ بارشاں پاوے تے پھر بھی اللہ صحت دے تے پھر بھی اللہ بیماری آوے تے پھر بھی اللہ دی طرفوں. توجہ کرنا غور کرنا جدو میرے مصطفیٰ نے اعلان فرمایا مکے والیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ستانا شروع کر دیتا میرے پیغمبر نو پریشان کرنا شروع کر دیتا. اتنا ستایا حتیٰ کہ کہہ دیتا ہے محمد اے راستہ چھڑ دے صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے نے مکے والے ہو اگر تسی میرے ایک ہاتھ تے سورج رکھ دے وہ دوجے ہاتھ تے چاند رکھ دے وہ میں محمد پھر بھی اللہ دے دین دی تبلیغ نہیں چھڑاں گا لا الہ الا اللہ دا پرچم نہیں چھڑاں گا. مکے والیاں نے آپس اندر مشورہ کیتا کیوں نہ ہوئے فلاں کاٹی دی اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نو قید کر دیتا جاوے آپ نو بند کر دیتا جاوے امام کائنات نو شیب ابی طالب اندر بند کر دیتا گیا ہے. یہ دی اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے شیب ابی طالب اندر سیدہ خدیجہ الکبریٰ